چین دیالاں کو رستہ دے اچھا گرمی بہت زیادہ ہے کربل والے سیداں دی میں رات لٹھی جان چڑھ دی کربل والے سیداں دی میں رات لٹھی جان چڑھ دی ستا بنلا موت بستر تے رہی جائیں قرآن کو پڑھ دی ساری رات خدا دی جنگ قاسم دی رہیے در تے باندھی کھڑ دی اجنی زوال تے نہیں آیا جٹھی اکھیاں نال اجڑ دی شیعہ نے حسین دور دور گھنائیں نال بھینی کو گھنائیں دھیاں کو گھنائیں سفر کر کے آئیں جو ونیا دیکھ آواں مظلوم کربلا قاسم کو سیرا کیویں پہندے شیعہ نے حسین ہکا گال اکسا آج پہلی رسامیہ گانے دی کل زوال کن پہلے آویں جانج لٹی ویسیا اتنا خرچہ حسین کی تی شادی تے جیرے کربلا چاہے کوئی ہتھوں خالی نہیں گیا کوئی برکے گھن گئے کوئی چادرہ گھن گئے شیعہ نے حسین جیرے واسطے آئے وے سارے دیکھو حسین قاسم کو سیرا کیویں پہنے
سارے ازادار ماتمدار جتنے بھی قاسم دے گانڈی آئے وے اس باغ گرے تو حسین کی میں وستا ہا شیعہ نے حسین اجدا محرم دی رات دیا باغ گرے گھن وستا کل نہیں جاتے عباس ہو سی نہ مولا موجود ہو سی نہ قاسم دے اکبر حسین ایک آواز آسی الحجابا آئے میرا پردہ شیعہ نے حسین مومنین دیا منتا جیرے جیرے سیرہ رہنن انہاں دے جوان سیرے پہنن منتن مومنین دیا اے سیرہ جناب عالیہ دا میں تے گال نکی دی ونیا اسے جھا دے اتے آن محمد میندی جن ہے ہر ازادار ڈٹھے ماتمدار ڈٹھے جی میں دوست رشتہ دار اپنے سجنہ کو میندی لاوان آنین شیعہ نے حسینی رات زہرا دی جئی سیرہ چاہ کے ہر خیمے پھریا اوائے سارے میں قاسم کو میندی لیسا پیٹ کے مکان لے اے سیرہ جناب زینب خاتون دے گھر دا اے سیرہ جناب ام کلثوم دی طرفوں اے سیرہ جناب رقیہ خاتون دی طرفوں سیرے ہر کہیں بنائے ہیں جو اکبر دے قاسم کربلا سیرے پیسن شیعہ نے حسین اے سیرہ جناب فیضہ دی طرفوں اے سیرہ مولا عباس دے گھر دی طرفوں اے سیرہ جناب حبیب ابن مظاہر طرفوں اے سیرہ جناب رقیہ خاتون لاہور علی سین دی طرفوں بہت سفر کیتے میں اے سیرہ جناب حور دی طرفوں اے ہار مومنین دی طرفوں آکے مومنین ازادار جدہی کوئی سنگتی شادی جونین دوست سیرے پیش کرینن اے مومنہ دی طرفوں سیرے اے سیرہ دربار دے بانی سرکار پیر امیر حیدر بادشاہ دی طرفوں اگر عباس لڑدا تا سارے سیرے پہندے اے سیرہ رسیندے کوئی دور کن ہے فاطمہ صغرا دی طرفوں چھوڑے کام تے ہور تقاضے کوئی سوان ثواب قریبے جا پھیراتے ہوں دا ٹبر سرکر وچ بلہیوے کوئی سچیت سبالا ہوئے ماں قاسم دی پھر دی ودیے
قیام دے جادی ہوتی ہے جن تیری دیا وڈیاں آسا بنری تیری گھر گھن آسا ہویا کیا ہے سوت موت دے سیرے پا اے سیرا آیا تا بہن دور کنین فاطمہ سغرادہ جناب ام البنین نانی ام سلمہ مدینے چوپان کے سیرے آئے بی بیا فرمائے مت اکبر سیرے پاوے تے قاسم شیعان حسین جتنے ماں پیو سجدن اپنے جوانہ دیا خوشیاں واسطے صدقہ انہا جوانہ دا سیرے پاویں شیعان حسین اے سیرا 9 محرم دی دیوار جناب سعید اپنی زوجہ گناہ گھن کے آئے اے انہاں دی طرف سیرا اے سعید بصری طرف سیرا باشیان حسین او پرناون والا اے پرنیجن والا اے سبالا او زہرا دا لخت جگر اے کاسبانو دا نور عین اے لیلا دا لخت جگر شیعان حسین خام سیال عبا محسن انسانیت محسن اسلام محسن انسانیت مولا حسین اے وسط ویلے دے ناہین ان کیرے ناہین تسا حسین مسافر حسین پردیسی حسین اچھان حسین اریان حسین شیعان حسین اے سامنے جناب رقیہ خاتون دے روزے دی شبی او سامنے جناب امام رضا علیہ السلام دور کنڈ سیندے کوئی مسافر ہے جناب امام موسیٰ کاظم علیہ السلام دی شبی اے سامنے جناب حبیب مہمان بن کے آیا جناب حر مہمان بن کے آیا جنت خرید لی جناب فضل دی شبی اے سامنے متبر امور کربلا سکائے حرم سکائے سکینہ ماشتی سکینہ شیعان حسین اے پانی پلاوان والا نال پانی پیوان والا رباب کی جھولی دی رونق شیعان حسین اے لباس نسینن کوئی ماتمی ہین سجاد پنجا دیجات 72 دا مکانی بابے دا ماتمدار لٹے پور دا ملا آج موجود ہے شیعان حسین کر پھپیا گناہ لا کے شام تور ویسی میں ایوے آٹسا قاسم دے شادی جو یہ کانڈی بچسین انہاں کو شام گھن ویسی اے جناب زینب دی جوڑی اون محمد اے پیارا دوست حبیب بن مظاہر حسین مظلوم دا یہ لے آئے نا کربلا دے ویچ تے سلواتاں بلند تھئین دروازے تے آئے سلام پاتس السلام علیکہ یا اہل بیت نبوہ السلام علیکہ یا مادن رسالت اجر زہرا دی دھیگ آواز ہے اے پہلا بندے امتا جنگ زہرا دی گئی بھرا سڑے آجز حبیب بھرا میرے سلام ہوئی پتھر چیس ماتم کیتس غزبا زہرا دی گئی تے امت علی امت بندہ کو آکے میرا سلام ہوئی